جی السلام علیکم، میں تہاڈا دوست رائز علی کلیار سرگودھا۔ تہانوں دوہڑے سناواں گا، لیکن اس توں پہلے میرا چینل رائز علی کلیار سبسکرائب کر دیں، نال بیل آئیکن وی کلک کر دیں۔ کہ لتاں بھننے آلے بھن لیندے نیں، ایڈی آکڑ تے وڈیائی نہیں۔ گل گل تے گل نہ پئے گیا کر، تیری وس دا روگ لڑائی نہیں۔ تے اسی قاسم رب توں ڈردے پئے آں، تائیں ڈانگ اجاں تاں چائی نہیں، نہیں تاں بھن کے ٹوٹے کر چھڈساں، تیری لت تے سریا کوئی نہیں۔ کہ سدا تلخ بلارے ٹھیک نہیں ہوندے، کوئی مٹھڑے بول وی ہوندن۔ تے دوروں وگدے سوہنے لگدے ہن، خالی وچوں ڈھول ای ہوندن۔ تے ہر جا تے بخت کم نہیں آندا، قسمت وچ جھول ای ہوندن۔ گل عزت دی ہوندی اے درد دا چن، پیسے کنجراں کول وی ہوندن۔ کہ بھکھے رج وی پون تاں بھکھے ای رہندن، گل بات بدل نہیں ویندی۔ تے چنگے کپڑے پا کے شودیاں دی اوقات بدل نہیں ویندی۔ تے کلیار صاحب، بیلی ٹھگیاں کرن تاں دکھ لگدا اے، کائنات بدل نہیں ویندی۔ پٹا سونے دا کتے دے گل اچ پائیے، اوہدی ذات بدل نہیں ویندی۔ کہ تیتھے اج کل بخت عروج تے ہن، کے بنسی جدن زوال آسی۔ تے سر لگ ویسی سجن تے دشمن دی، نہ کوئی ونڈن جناب دا حال آسی۔ تے میرا دعویٰ اے سجن جے اس ویلے تیرے ذہن اچ ہک بھائیوال آسی، جینوں کہیں دی خاطر سٹ گھتی اے، جتھے او ازری کلیار آسی۔ وچوں جدن پھرولیا کجھ نہ نکلے، خالی دسن دے یار پہاڑ آئے۔ تہاڈی کنڈ آ لگدی شکر کرو، پچھوں ساڈی نیت دی آڑ آئے۔ تسی اصل حیات دے کجھ نہ لگدے، کسے وسدے سجن دی تاڑ آئے۔ چلو سٹ گھتیا نے مک گئے نے، جیہڑے اندر چروکنے ساڑ آئے۔ اساں کداں ہن تہاڈے لائق دے رہے آں، تہانوں ہور کھڈاونے جھل گئے۔ تساں ڈھنگر دھری کے کے کرنن، تہاڈے اپنے بخت جو پھل گئے۔ تے ساڈا خالص تیل وی کم نہ آیا، او تہاڈے سکے پانی بل گئے۔ افسوس حیات ادن کنڈ کیتے ہوئے، جدن پیار جوانیوں ڈھل گئے۔ اللہ پاک دے بعد جہان دے وچ بوہا تیرا تاڑ کے آیاں۔ تیرے مان تے تخت نشانے دے کئی تخت لتاڑ کے آیاں۔ تے کر موت سوا کجھ ویکھ نہیں سکدے، خط خوف دا پاڑ کے آیاں۔ پچھاں جیندیاں درد ہٹیندا ای نہیں، کیوں جو بیڑیاں ساڑ کے آیاں۔ کسے آئے گئے توں ساڈا حال تاں پچھ، تیرے بعد کیویں بدلی گیاں۔ کدی خاص ہاسے ہن عام وی نہیں، ککھ وانگوں رہ مدلی گیاں۔ تے کدی بے وجہ اتھرو آ پئے ہن، کدی ہاسیاں نال گتی گیاں۔ تیں راز مذاق توں آکھیا ہا، اسی سچ تے پاگل تھی گئے۔ تین کے پتہ سجن وچھوڑیاں دا، تیں جے پھٹ کی رات نبھائی نہیں۔ ساہ تنگ ہو ویندے نودراں توں، تینوں حسناں شکل وکھائی نہیں۔ تے بندہ ادھی راتی اٹھی کے ٹر پوندا اے، آندی سمجھ دماغ اچ کوئی نہیں۔ کوئی پچھے تاں آکھ حیات چھڑیندا اے، بس نیندر اجے تک آئی نہیں۔ گئے ہاسے ڈھول دی نگری اچ اساں حال فقیر بنا کے۔ منگی ہاسے بھیک زیارت دی اللہ پاک دے واسطے پا کے۔ تے او شاکر ساڈی خبر نہ لئی، جھٹ کان وی باہر آ کے۔ ساڈے خون آلودہ ہتھ ہو گئے، اوہدا در کھڑکا کھڑکا۔